رمضان تو بعد چھڑ نہ دیا جے نمازاں اے مسجداں دیاں دیواراں کتے نمازیاں نو ترسن نہ ہو میرے بھائیو کتے امام بیخدے نہ پھرن کے تکبیر والا بندہ ہے تے جماعت کھڑی کیتی جائے اللہ دا واسطہ جے نماز نہ چھوڑو نماز نہ چھوڑو نماز دی پابندی کریا کرو اللہ اکبر اللہ او جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں تو پا لیا عادتاں پنج نمازاں پڑھن دیاں او جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں تو پا لیا عادتاں پنج نمازاں پڑھن دیاں رحمان دی گل من رحمان دی گل من بڑا نظارہ ہے جے پڑھی نا نماز تے نہیں گزارا ہے ہن چھڈ دے عادتاں ہن چھڈ دے عادتاں بے نمازی ہو کے مرن دیاں تو پا لے عادتاں پنج نمازاں پڑھن دیاں میرے گھر تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تنا دلون والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان الصلاة كانت على المؤمنين كتابا